ہیر دی ماں ہیر نوں پچھدی اے، تیرے مکھ توں لالیاں رس گئیاں، کنے بلھاں دا آسا اڈا دتا؟ نی گلی لکڑی وانگ پئی دھکھنی اے، کیہدے بول ولیاں تا دتا؟ اسی چودھری مڈھ قدیم دھیا، توں تے بھرم وقار ونجا دتا۔ ایہہ تیرے بے مہارے شباب اتے کیہڑے سوز نے رنگ چڑھا دتے؟ ایہہ دو رباعیاں سننا وارث شاہ سرکار دیاں، خراج تحسین، تے میں ہیر دے چند بند پڑھاں گا۔ اگوں ہیر جواب دیندی اے، ہو اگاں ہو کے، اگاں ہو کے اگاں ہو کے توں وی رنگا چنی، ایہہ میرے رانجھے دے ای سارے رنگ ماہیے۔ نی جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، ہو بیت اللہ لگے اوہ جھنگ واہ ماہیے۔ ہیر کہندی، نی کیہڑا تیرا رانجھا؟ تے اگوں ہیر کہندی اے، ایہہ میرے رانجھے دی مثل نہیں ہور کوئی، اوہدی ذات لاجواب ماہیے۔ نی 14 طبق بنے اوہدے نور وچ، ہائے، اوہدے نور وچوں روشن آفتاب ماہیے۔ اوہنے کہیا، ہیرے، تیرا رانجھا آیا کتھوں اے؟ تے ہن سماعت فرمانا، کتھوں آیا؟ الف آپ اللہ، الف آپ اللہ، اوئے سائیں رنگ لایا۔ ایدھر میرے ہتھ ول ویکھنا۔ رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ الف آپ اللہ سائیں رنگ لایا، اوئے رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ ایہہ کجن سب دے ناموس تے ننگ آیا۔ ہائے، اوئے بخشش عاصیاں واسطے منگ آیا۔ رانجھا پار چناں توں۔ اوئے عاشقاں دا دریا کیہڑا؟ بولو یار، بولو تے سہی۔ رانجھا پار چناں توں اوئے لنگھ آیا، ایہہ رلے ہوئے رلاون سنگ آیا۔ بانے پہن جلال ملنگ آیا۔ لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ وارث عشق دے باغ دے۔ ایہہ کہہ رہے سو، چلو ٹھیک اے، ایہہ راضی ہو جان تے چلو میرا بلھا وی تے وارث وی راضی ہو جائے گا۔ وارث عشق دے باغ دے وچ بیٹھا۔ ہاں؟ ہاں جی حاجی صاحب، تیری خیر ہووے۔ وارث عشق دے باغ دے وچ بیٹھا، کرے لفظاں نال گل کاریاں، نی کتے پریم دی ونجھلی وجدی اے، اوئے کتے عملاں باجھ خواریاں نی، تے کتے کاں نوں دے کے اوئے کونج جھٹی تے بازاں نال پیا لیندا اڈاریاں نی۔ او وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، جنہاں جت کے بازیاں اوئے ہاریاں نی۔ وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، اوئے جنہاں جت کے بازیاں ہاریاں نی۔ بہت شکریہ۔ جی ٹھیک، ٹھیک ہے۔ حضرات محترم، روح لگ گیا تے میرا وی روح لگ گیا۔ اگر سنن والیاں دا روح لگ گیا تے میرا وی لگ گیا۔ سماعت فرماؤ۔ ایتھے کوئی گلاس پانی وی منگا دیو۔ ہاں؟ اللہ خیر کرے۔ ایہہ اپنی سنگت 18 سال توں پرانی ہے۔ نہیں، اودوں مینوں چیتا ہی نہیں رہیا میں پینا۔ کی خیال؟ لو دوستو، میرے ویر نے حکم کیتا، میں رباعی سنانا۔ ہو وارث پریم دے کھوہ پیا گیڑدا اے، وارث پیار دے گیت پیا گاوندا اے۔ اوئے کتے سنگلی سٹ کے شگن بولے، کتے ونجلی پیا وجاوندا اے۔ او کتے مست الست ہو جاوندا اے، تے کتے رٹھڑے یار مناوندا اے۔ اوئے جنہاں گرو دا وارا نہ ویکھیا اے، وارث اوہناں دی سمجھ نہیں آوندا اے۔ سجنو، پہلا شعر سید وارث شاہ سرکار دا۔ چار بند میں سناؤنے نیں چھوٹے چھوٹے، سماعت فرمانا۔ پہلا بند، قاضی، قیدو، ملکی، چوچک تے شریکا۔ حضرات محترم، میرے ول ویکھو، ایہہ سارے لوک کھڑے نیں۔ ماں وی اصرار کر رہی ہے، چوچک وی اصرار کر رہیا ہے، قاضی وی اصرار کر رہیا ہے تے قیدو وی۔ ڈاکٹر صاحب، میں تہانوں ہیر دا دل سناؤن لگا۔ تن لائناں نیں، تن۔ تسی کہو گے کہ ہیر دا دل ہے۔ جدوں ہیر نوں ساریاں پریشر پایا، کیوں لج ذلیل کرنی؟ قاضی وکھرا، ملکی وکھری، چوچک وکھرا، قیدو وکھرا، تے ہیر اگوں قاضی نوں مخاطب ہو کے پتہ کی کہندی؟ ذرا سماعت فرمانا۔ ہو قاضی عاشقاں سراں توں ایہہ پنڈ سٹی۔ میں تے شرم دی بھار نہ لدیاں گی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ساڈی اج دی محفل دے ہور پروہنے جناب چاچا عبدالکریم صاحب، جناب حاجی اکرم پپو صاحب، جناب چوہدری محمد۔